الحمدللہ وحدہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین کرام، سننے والی معززات بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے اوپر معزز سامعین کرام، آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں دعا کرنا مولا آج جتنے بندے آئے نے آ رہے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی اور اللہ ذریعہ نجات بنا دیں۔ معزز سامعین کرام، آج رمضان المبارک دا تیسرا روزہ ہے اور پہلا خطبہ جمعۃ المبارک ہے۔ دعا کرو اللہ سانو اس رمضان دیاں بہاراں سمیٹن دی توفیق عطا فرمائے۔ آج تسی قسمت والے ہو، آج جنہاں نو تہاڈی زندگی دے اندر اللہ پاک نے دوبارہ رمضان دا مہینہ تانوں نصیب فرمایا ہے۔ نہیں تے کئی ایسے بندے نے آج جڑے رمضان تو کئی ایک دن پہلے فوت ہو گئے، کئی ایک ہفتہ پہلے فوت ہو گئے، کئی ایک مہینہ پہلے فوت ہو گئے، رمضان دا مہینہ نصیب نہیں ہویا۔ تو میرے محترم بھائی، آ رمضان دا مہینہ قسمت والا نو نصیب ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام کول دو بندے آئے نے، آ کے انہاں نے نبی پاک دے ہاتھ تے بیعت کیتی، اسلام قبول کیتا، تے انہاں دے وچوں نا
ایک بندہ اللہ دے رستے اندر جہاد کردہ فوت شہید ہو گیا تے ایک جڑا دوسرا بندہ ہے وہ 1 سال دے بعد فوت ہوندا ہے تے صحابہ نے کہا کہ جڑا بندہ پہلے شہید ہویا میدان جنگ اندر کیونکہ شہید دی بڑی عظمت تے بڑا مقام ہے او زیادہ فضیلت والا ہے آپ فرماندے نے میرے صحابہ دسو کہ آ جڑا بندہ بعد چو فوت ہویا سی او دی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ آیا سی کہ نہیں تے آکھیا جی اللہ دے نبی او دی زندگی اندر ماہ مبارک آیا سی آپ فرماندے نے اللہ نے اس رمضان دی برکت دے نال شان انہوں بہتی عطا فرما دیتی ہے یعنی کہ مہینہ قسمت والا نو نصیب ہوندا ہے تو محترم بھائیو ایک پیغام میں تینوں جمعے دے شروع تو دینا چاہنا اے مہینہ بہت زیادہ چھوٹا مہینہ ہے اے ذرا بھی کسی قسم دی کوتاہی نو برداشت نہیں کردا اور اس مہینے دا آنا اور جانا برحق کے تے اے کسی قسم دی سستی اور لاپرواہی نو قبول نہیں کردا تے رمضان دا مہینہ جڑا نا 11 ستاریاں دے درمیان 11 مہینیاں دے درمیان جس طرح حضرت یوسف علیہ السلام 11 ستاریاں دے درمیان سن اسی طرح یہ مہینہ 11 مہینیاں دے درمیان ہے اس واسطے اس مہینے نو اکویں اندر نہ سڑ دیا جے اس مہینے نو قتل نہ کر دیا جے اس مہینے نو جناب سستے دام جڑا فروخت نہ کر دیا جے بلکہ اس مہینے نو بڑی عزت احترام دے نال رکھیا جے ان قریب انشاءاللہ اے مہینہ اے تانوں فائدہ دے گا یا پھر اسی اس مہینے نو قیامت دے دن اپنا سفارشی بنا لواں گے تو آئیے پھر اس مہینے دی قدر کرو اس مہینے دیاں بہاراں لٹو اس مہینے اندر راج راج کے اپنی اللہ پاک دیاں عبادات کرو لفظ رمضان ہے نا رمضان دا معنی کیے رمضان اصل چ لکھیا رمز دے وچوں تے جدا مصدر الرمز جدا معنی ہے کہ بہت زیادہ گرمی اس قدر گرمی کے پیراں نو جلا دے کے رکھ لین والی گرمی اے دا رمضان دا معنی ہی بند ہے تے محدثین نے مفسرین نے لکھیا ہے کہ اے رمضان دا مہینہ صرف مسلمانہ دے اندر ہی عام نہیں سی بلکہ اسلام تو پہلے بھی جناب کافرہ دے اندر دور جہلیت دے اندر بھی اے مہینہ پایا جاندا سی تے اس مہینے نو جیڑا نا جدوں بہت زیادہ گرمی ہوندی بہت زیادہ گرمی اس قدر سورج دی تپش ہوندی کہ جڑے زمین دے پتھر سن او جل جاندے گرم ہو جاندے اس قدر گرم ہوندے اس قدر گرمی پیندی کہ جدوں اونٹاں دے بچے پھر انہاں پتھراں دے اوپر چل دے انہاں دے پیر جل جاندے سڑ جاندے تے پیراں دی جلن دی وجہ تو او اونٹاں دے بچے بلکنا شروع ہو جاندے تے اس مہینے نو رمضان المبارک دا مہینہ کیا جاندا سی کیونکہ اس مہینے اندر بہت زیادہ گرمی پیندی ہے اور دوسرا جڑا معنی مفسرین نے کیتا ہے آندے نے جدوں اے گرمیاں دا موسم آخر تے پہنچدا اختتام ہوندا تے پھر اللہ پاک ایک بارش آسمان تو نازل فرماندے اس بارش تو بعد سردیاں دے موسم دا آغاز ہو جاندا تے اس مہینے نو جس مہینے اندر رمضان المبارک دے مہینے اندر بارش نازل ہوندی تے گرمیاں ختم ہوندیاں سردیاں دا آغاز ہوندا اس مہینے نو رمضان المبارک دا مہینہ کیا جاندا سی تو آئیے پھر اللہ پاک نے رمضان دا مہینہ ہی کیوں چنیا ہے روزیاں واسطے اللہ نے اس رمضان دے مہینے نو کیوں جڑا چنیا ہے اس مہینے نو اپنی عبادت واسطے اللہ نے کیوں چنیا ہے اس مہینے نو اپنی رحمت واسطے اللہ نے کیوں چنیا ہے اس مہینے نو اللہ نے بخشش دا مہینہ کیوں قرار دیتا ہے محدثین نے لکھیا ہے اس مہینے دے اندر اللہ نام اپنے بندیاں دے گناہاں نو جلا کے رکھ دیندے نے اللہ گناہاں نو مٹا کے رکھ دیندے نے اور جدوں آسمان تو بارش نازل ہوندی ہے نا تے زمین دا سینہ صاف کر دیندی ہے زمین دیاں بیماریاں ختم کر دیندی ہے تے اس مہینے دے اندر اللہ پاک دی رحمت دا نزول ہوندا ہے اللہ مومناں دے دلاں نو صاف کر دیندا ہے اللہ مومناں دے دلاں نو متقی بنا دیندا ہے اس مہینے اندر اللہ دی رحمت ہوندی ہے اللہ جڑا بندیاں نو اپنے گناہاں تو معاف کر دیندا بندیاں دے گناہاں نو معاف فرما دیندا ہے اپنی رحمتاں دے فضل کر دیندا ہے تو آئیے پھر رمضان دا مہینہ اللہ پاک نے تینوں مینوں غنیمت دے طور تے دیتا ہے اس
اس مہینے نو ضائع نہ کرو، اس مہینے تو فائدہ اٹھاؤ، اس مہینے دے اندر کثرت دے نال اپنے اللہ پاک دی عبادات کرو، اس مہینے دے اندر آج جناب گناہاں نو چھوڑ دیو، اس مہینے دے اندر اور جتھے نماز اندر سستی کرنا سے اس مہینے اندر پوری پابندی دے نال تکبیر اولا دے نال نماز پڑھو۔ آئیے ذرا میں آج دے جمعے اندر انشاءاللہ دسنا ہے کہ اس مہینے دے اندر کیڑے کیڑے کام انشاءاللہ سی کرنے نے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا، اے مہینہ اللہ نے کتنی نعمت دے طور تے تینوں میں نو عطا فرمایا۔ ہاں نظر عزیزان من مسلمان ہوئے کرنا چاہ رہا ہے، میرے رب کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرمان دینے ایمان والو، ایمان دا دعویٰ کرنے والو، اسی تواڈے اوپر رمضان المبارک دے مہینیاں دے روزیاں نو فرض کر دیتا ہوں، رمضان المبارک دے روزیاں نو فرض کر دیتا ہوں کما کتب علی الذین من قبلکم، اور جس طرح تواڈے تو پہلیاں امتاں دے اوپر روزیاں نو فرض کیتا سی لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تسی پرہیزگار بن جاؤ، تسی اپنی اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ۔ اللہ سونیا سانو متقی کیوں بنانا چاہنا ہے؟ اللہ سانو اپنا ڈرن والا کیوں بنانا چاہنا ہے؟ اللہ کریم فرماندے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ یتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوگو، اے دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والو، میں اللہ کریم نے توانو ایک وجود دے وچوں پیدا فرمایا، حضرت آدم نبی دے وچوں میں اللہ کریم نے توانو پیدا فرمایا، تسی سارے دے ساری بنی آدم ہو، تسی سارے حضرت آدم نبی دی اولاد ہو۔ اللہ کریم فرماندے نے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلًا، پھر میں اللہ کریم نے تواڈے قبیلیاں نو بنا دیتا ہوں، میں تانوں قبیلیاں اندر تقسیم کر دیتا ہوں لِتَعَارَفُوا، تاکہ تسی ایک دوسرے نو پہچان سکو۔ لیکن ایک گل یاد رکھیا جی، میں اللہ دے قریب قبیلیاں دی کوئی اج نہ قدر و قیمت نہیں، میں اللہ قبیلیاں نو نہیں ویکھدا ہوں، میں اللہ عزتاں نو نہیں ویکھدا ہوں، میں اللہ شہرتاں نو نہیں ویکھدا ہوں، میں اللہ برادریاں نو نہیں ویکھدا ہوں، میں اللہ نو حسن نسب پسند کوئی نہیں، بلکہ میں اللہ کریم ویکھنا ہوں ان اکرمکم عند اللہ یتقاکم، میں اللہ ویکھنا وا تقوی کی دی اندر بہتا بھی آج دی اندر تقوی تے متقی تے پرہیزگار ہوئے گا، اسے بندے دا مقام میں اللہ قریب دے گا بھی، میں اللہ دے نال محبتہ کرنا وا، میں اللہ دے نال پیار کرنا وا۔ اللہ کریم فرماندے نے ان اکرمکم عند اللہ یتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندے نے میں تانوں متقی تاں بنانا چاہنا کیونکہ جڑے متقی بندے نے میں انہاں نال محبت کرنا، میں انہاں دے نال پیار کرنا، او متقی بن جاؤ۔ رمضان دا مہینہ، رمضان دے روزے آپ تینوں مینوں متقی بنان آئے نے، تینوں مینوں گناہ چھڑان واسطے تیرے میرے کو اللہ نے روزیاں نو بھیجیا۔ تو آئیے ذرا جڑے بندے متقی بن جاندے نے اللہ پھر انہاں نو انعام اور تحفے کی عطا فرماندے نے۔ ہاں نظر عزیزان من مسلمان ہوئے کرنا چاہ رہے ہیں، میرے رب کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے تسی متقی بن جاؤ۔ جڑے بندے متقین بن جاندے نے اللہ انہاں نو کی تحفے دے کی انعام فرماندے نے، فرمایا وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین۔ اللہ
فرماتے نے جدو تسی متقین بن جاؤ گے میں اللہ کل قیامت دے دل تانوں اپنی نعمتاں والی جنت دے داخلے عطا فرما دیواں گا میں اللہ تانوں بطور انعام او جنت عطا فرماواں گا اج دی وسعت زمین تے آسمان دے برابر نہ او میرے ویر ویکھ لے اللہ کتنیاں مہربانیاں کرن والا اللہ کتنا تیرے میرے تے مہربان نہ اج جڑے بندے متقین بندے نے اللہ انہاں دے نال محبت تے پیار کردے نے او جڑے بندے متقی بندے نے اللہ انہاں نوں قیامت دے دن اپنی نعمتاں والی جنت دے داخلے نصیب فرمان گے نا آ مہینہ رمضان المبارک دا تیرے میرے کول آیا نا اس مہینے تو فائدہ اٹھا لے آ مہینہ کتنیاں برکتاں والا کتنیاں رحمتاں والا مہینہ اللہ جاندا وے اس مہینے اندر رب دی رحمت بڑی وسیع ہے نا اس مہینے دے اندر اللہ کریم اپنے بندیاں نوں اپنی جہنم دے کولوں آزاد کردا آ مہینہ کتنی عظمتاں والا انج میرے نبی کریم سرکار مدینہ فرماندے نے اج دو رمضان المبارک دی پہلی رات آ جاندی ہے نا اللہ کریم اپنی جہنم دے سارے دروازے بند کر دیندا اور شیاطین اللہ کریم جڑے سرکش شیاطین نے اللہ انہاں شیاطین نو جگڑ کے رکھ دیندا اور اپنی جنت دے سارے دروازیاں نو کھول دیندا اور انہاں دروازیاں دے وچوں کوئی دروازہ بھی بند نہیں رہندا اور پھر میرے پاک نبی کریم فرماندے نے اللہ کریم پھر ایک فرشتے نو زمین دے اوپر بھیج دے نے او فرشتہ دنیا تے جا کے انج عام منادی کردا وے انج فرشتہ جا کے اعلان کردا نا آندا یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر اے نیکی کرن والے اور زیادہ آگے بڑھ کے نیکیاں کر او نیکیاں کرن والے اور زیادہ نمازاں پڑھ اور زیادہ جناب نفل نوافل پڑھنا اور فرمایا وباغی الشر اقصر اے جڑا فرشتہ منادی کرن والا آندا اے برائیاں کرن والے برائیاں تو رک جاؤ اوے اللہ دیاں نافرمانیاں کرن والے اللہ دیاں نافرمانیاں تو رک جاؤ اوے اللہ دیاں دن راتی بغاوتاں کرن والو اللہ دیاں بغاوتاں کرن تو رک جاؤ اوے سود کھان والے سود کھان تو رک جاؤ وا یا باغی الشر اقصر اوے اللہ دیاں نافرمانیاں دن راتی حرام کھان والے انج حرام کھان تو رک جاؤ او جناب دنیا دے اوپر نمازاں چھوڑن والے نمازاں چھوڑن تو رک جاؤ او دنیا دے اوپر اللہ دیاں نافرمانیاں والے جملے بولن والے اللہ دیاں نافرمانیاں دے انج جملے اپنی زبان چوں نکالن تو رک جاؤ فرمایا ویا باغی الشر اقصر اے منادی کرن والا منادی کردا وے اللہ کریم دے قریب آ جاؤ اور شیطان تو دور ہو جاؤ اور میرے نبی کریم فرماتے نے وَلِلَّهِ اُتَقَاءُ مِنَ النَّارِ وَالْوَلِزَا وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ اللہ پھر ہر رات نو انج اپنے کتنیاں بندیاں نو اپنی جہنم دے کولوں آزاد کر دیندے نے اللہ جہنم دی اگ دے کولوں اپنے بندیاں نو آزاد کر دیندے نے وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ اور اللہ ہر رات دی عمل کر دیندے او میرے ویر رمضان دا مہینہ دنوں میں نو انج جہنم دے کولوں آزادیاں دین واسطے آیا نا رمضان دا مہینہ یہ نا آ دیکھو کتنیاں رونقاں دنوں میں نو نظر آ رہیاں نے ادھر کیتے جمعہ دے ٹائم مسجد اندر رونقاں نظر آ رہیاں نے آگے تے ظہر دے ٹائم تے فجر تے عصر تے مغرب دے ٹائم انج مسجد اندر رونقاں نظر آ رہیاں نے آگے تے سحری دے ٹائم دیاں رونقاں نظر آ رہیاں نے آگے تے افطاری دے ٹائم دیاں رونقاں دنوں میں نو نظر آ رہیاں نے او واوا رونقاں ماہ رمضان دیاں او واوا رونقاں ماہ رمضان دیاں او سونے اللہ دے مہمان دیاں ویک رمضان دا مہینہ اللہ جاندا ہے پہلے عام دن اندر اینا راشی مسجد اندر نظر نہیں آندا لیکن رمضان دیاں اتنیاں برکتاں مسجد اندر اللہ جاندا جگہ کم پہ گئی نمازی زیادہ ود گئے مسجد دیاں جگہ تھوڑیاں ہو گئیاں آج دعا کرو اللہ جس طرح سی رمضان اندر تیری عبادات کرنے ہم اللہ سانو غیر رمضان اندر بھی اپنی اسی طرح عبادت کرن دی توفیق عطا فرما اللہ انہاں مسجد
مسجداں نو اپنے نمازی بندیاں نال اللہ پڑھ دے اللہ انہاں مسجداں دیاں رونقاں نو دوبالا فرما آپ دیکھو رمضان دا مہینہ کتنی عظمتاں والا آندے نے واوا رونقاں ماگے رمضان دیاں واوا رونقاں ماگے رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں اکڑیاں رحمتاں برکتاں پریاں نے اکڑیاں رحمتاں برکتاں پریاں نے خوشیاں مومنات آئی چڑیاں نے او پیاں رحمتاں تمبو تان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں دل مومن دے پور نور ہوئے نال خوشیاں نال مسرور ہوئے سن ایتا سن کے رب دے قرآن دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں ہندی رب دی آمد منادی ہندی رب دی آمد منادی کرو گناہ دی بربادی اور رتا آیاں نے رب نو منان دیاں رتا آیاں نے رب نو منان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں اے رمضان دا مہینہ بڑیاں عظمتاں والا اور شانہ والا اور مقام والا ہے آؤں دا ذرا غور کرنا اس مہینے دے اندر اسی اپنے رب نو راضی کس طرح کرنا ہے اس مہینے دے اندر کیڑے ایسے کام نے جڑے اسی کرانگے اور رب ساڈا راضی ہو کے ساڈے گناہاں نو معاف فرما دے گا تو آئیے ذرا میں چند عمال تواڈے سامنے بیان کراں سب تو پہلے عمل تے ذرا غور کرنا ہاں نظر جانے من مسلمان کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام والضحیٰ دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازال دے کاجل والے حبیب نہ پیار کرنے والے مسلمان بھائیو اللہ کریم فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا ایمان والے اسی رمضان دے مہینے دے روزے تواڈے اوپر فرض کر دیتے نے نا آؤ ذرا سب تو پہلے اس رمضان دے مہینے اندر تسی کام کی کرنا ہے میرے نبی سرکار مدینہ فرماندے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ آپ فرماندے نے جڑا ایمان سمجھ کے اور ثواب دی نیت دے نال او جڑا بندہ رمضان دے روزے رکھدا ہے اللہ کریم اس بندے دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دیندے نے آ ویکھ لے جڑا بندہ رمضان دے روزے رکھدا نا اللہ دی زندگی دے پچھلے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندا لیکن اج کئی اتنے بدبخت نے نا میں سے نوجواناں نو جاننا وا اللہ جاندا رمضان دے مہینے اندر بھی روزے کوئی نہیں رکھ دیندے رمضان دے مہینے اندر بھی اپنے رب دیاں نافرمانیاں کردے نظر آ رہے نے اور رمضان دے مہینے اندر بھی آندے نے حضرت جی اسی روزے رکھیے اسی کام کس طرح کران گے اگر روزہ رکھیے تے کام کوئی نہیں ہوندا میں تینوں دعوت فکر دینا چاہنا ہوں اوے 11 مہینے اپنی مرضی نہ گزارنا وے ایک مہینہ صرف اپنے اللہ دی مرضی نہ گزاریا کر اللہ کریم تیریاں پچھلی زندگی دے سارے گناہ معاف فرما دے گا آ سن لو نظرات دھیان دے نال آ جڑے بندے رمضان دے روزے رکھ دے نے نا انہاں دی کتنی عظمت دے کتنی شان ہے نا میرے نبی کریم فرماندے نے اج دو بندہ مومن دنیا تے نیکی کردا اللہ کریم اپنے فرشتیاں نو کہندے نے او میرے فرشتے او ایدی نیکی 10 گنا 10 نیکیاں تو لگ تسی 700 گنا نیکیاں دا اس بندے نے نام اعمال اندر ثواب لکھنا وے اج نی تیری نیکی اندر خلوص زیادہ ہوئے گا اللہ تینوں نہ زیادہ ثواب عطا فرمائے گے اگر تو نیکی زیادہ کرے گا اللہ
کریم تینوں نہ زیادہ ثواب عطا فرما گے۔ تو آؤ پھر مسلمانوں، اگر کوئی نیکی کرنا تے اپنے رب دی رضا واسطے کریا کر، او دی اندر صرف تیری نیت ہوے نا کہ میرا عرش والا رب میرے نال راضی ہو جائے۔ آپ فرماندے نے، اللہ کریم فرماندے نے، او میرے فرشتے ہو ایدی 10 نیکیاں تو 700 نیکیاں تسی دے نام اعمال اندر لکھنیاں دے، لیکن جدو روزیاں دیاں واریاں ہوندیاں دے، اللہ فرماندے نے میرے فرشتے ہو تسی اس بندے دے روزے دا ثواب نہیں لکھنا ہو۔ آپ فرشتے آندے اللہ کیوں نہیں لکھنا ہو؟ اللہ انہیں نمازاں پڑھیاں ثواب اسی لکھیا ہو، اللہ انہیں قیام کی دا ثواب اسی لکھیا ہو، اللہ انہیں حج کی دا ثواب اسی لکھیا ہو، اللہ انہیں نیکی کی دی ثواب اسی لکھیا ہو، اللہ انہیں غریبان دا خیال رکھیا ہو، اللہ ثواب اسی لکھیا ہو۔ اللہ جدو روزیاں دی واری آئی تو سن روز کیوں دیتا وے؟ اللہ فرماندے نے الصوم لی وانا اجزی بی، فرمایا اس میرے بندے نے روزہ میرے واسطے رکھیا وے، اس میں اپنے بندے نو اس روزے دی جزا بھی انہوں میں قیامت دے دن عطا فرما دیواں گا۔ اللہ نے دے روزے دی جزا بھی میں نو قیامت والے دن عطا فرماواں گا۔ اور ویکھو نا کہ بندہ بادشاہ دے کول چلا جائے، اگر کوئی بادشاہ کسے بندے نو کوئی خزانہ دے وے، اللہ جاندا ہے او دے اوپر رحمتاں، او دے اوپر نعمتاں دے انبار لگا دیندا ہے، او دی اگے جناب جڑا بادشاہ وقت دا دنیا دا بادشاہ او دے اندر اپنے خزانیاں دی تجوریاں او دے بندے دے سامنے کھول دیندا ہے، آندا جنہ لینے للہ ہے۔ او جڑا رب بادشاہاں دا بادشاہ ہے، اپنے ایمان نال دسو رب قیامت والے دن تینوں مینوں کتنا کو خزانہ عطا فرمائے گا۔ اللہ دے نے وانا وصوم لی وانا اجزی بی، اے میرے بندے نے روزہ میرے واسطے رکھیا ہے تے میں دی جزا بھی انہوں میں قیامت والے دن دیواں گا۔ اوے آؤ پھر روزے رکھو اس مہینے دے اندر، او کدی بھی جان بوجھ کے روزہ نہ چھوڑی۔ آ جڑے بندے روزے رکھتے نے رب انہاں دے گناہاں نوں معاف فرماندے نے۔ آپ فرماندے نے ایک نماز تو لگ کے 5 نمازاں، اور جناب ایک جمعہ تو لگ کے دوسرا جمعہ، اور ایک رمضان تو لگ کے دوسرا رمضان، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندے دے گناہاں دا کفارہ بن جاندے نے۔ یعنی کہ بندے نے فجر دی نماز پڑھی تے ظہر تک جتنے بھی گناہ نے اللہ اس بندے دے گناہاں نوں معاف فرما دیں گے۔ ایک بندے نے جمعہ پڑھیا، اگلے جمعے تک اللہ ہفتے دے گناہ اس بندے دے معاف فرما دیں نے۔ اور ایک بندے دی زندگی اندر ماہ رمضان دا مہینہ آیا، آپ فرماندے نے اگلے رمضان تک 1 سال دے گناہ اللہ کریم اس بندے دے معاف فرما دیں نے۔ اور دیکھ لو کتنے عظمتاں اتنی شاناں نے اس روزے دار دیاں، اور جڑا رمضان دے مہینے دی قدر کر دے تو آئیے ذرا غور کرنا اللہ کریم اور کی نعمت عطا فرمانے نے بندے روزے رکھ دے نے۔ ہاں نظر عزیزان من مسلمان کرنا چاہ رہے ہیں، میرے نبی کریم فرماندے نے جڑا بندہ دنیا دے اوپر روزے رکھ دے نا، اللہ کریم روزے دار نو 2 خوشخبریاں عطا فرماندے نے۔ ایک خوشخبری اس بندے نو افطاری دے ٹائم نصیب ہوندی ہے نا، ایک خوشخبری میرے نبی کریم فرماندے نے اج دو بندہ کل قیامت دے دن اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا نا، اللہ کریم اس بندے نو اپنا دیدار کروا کے اس بندے نو خوشخبریاں عطا فرما دین گے۔ دعا کرو اللہ سانو بھی جنت اندر اپنا دیدار نصیب فرمائے۔ اچھی ساری مسجد ذرا گونجے، اچھی ساری کہو ذرا آمین۔ اور رمضان میرے نبی علیہ السلام نے فرمایا جدو جنت دے اندر اللہ دا دیدار ہوئے گا نا، تے بندہ پھر جنت دیاں ساریاں نعمتیں بھول جائے گا، تے صرف اور صرف انہوں رب دی والی نعمت دے دیدار والی نعمت ہی یاد رہے گی۔ تو آئیے پھر دنیا دے اوپر روزے رکھو گے، اللہ قیامت دے دن تو انہوں جنت دے اندر اپنا دیدار نصیب فرما دیں گے۔ تو آؤ نظر عزیزان من مسلمان کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، اللہ کریم فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے میں تینوں رمضان دا مہینہ عطا فرمایا نا تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ تو آؤ نا فضرا مسلمانوں اس رمضان دے مہینے دے اندر پہلا کام تسی رمضان دے روزیاں نو رکھنا وے، اور دوسرا کام کیڑا کرنا ہے؟ میرے نبی فرماندے نے من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آپ فرماندے نے جڑا بندہ انج
رمضان دیا راتاں نو اٹھ کے قیام کردا نا اللہ کریم ثواب دی نیت دے نال اور ایمان سمجھ کے جڑا بندہ راتاں نو قیام کردا آپ فرماندے نے اللہ دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دیندا او میرے ویر اے رمضان دیا راتاں غنیمت دے طور تے تینوں مینوں ملیاں نے نا انہاں راتاں نو ضائع نہ کر انہاں راتاں اندر اپنے رب دیاں نافرمانیاں نہ کر اللہ جاندا ہے اج دے نوجوان ایسے نے رمضان دیاں راتاں نو برباد کر دے نظر اوندے نے او کئی نوجوان ایسے نے انج رمضان دیاں راتاں نو کرکٹ کھیل دے نظر آ رہے نے انج رمضان دیاں راتاں نو کرکٹ میچ کھیل دیاں گزار دے نظر اوندے پہلے او کئی نوجوان نے نا رمضان دیاں راتاں نو اپنیاں محفلاں سجا کے تے برباد کر دے نظر اوندے نے او کئی ایسے نوجوان بھی میں ویکھے نے نا رمضان دیاں راتاں نو انج سڑکاں دے اوپر ون ویلنگ کر دیاں گزار دے پہلے او میرے ویر انہاں راتاں نو ضائع نہ کر انہاں راتاں نو برباد نہ کر آ سن لو جڑے بندے اللہ والے ہوندے نے نا اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا و قیاما فرمایا جڑے میرے بندے ہوندے نے نا انہاں دیاں راتاں مسنیاں تے گزردیاں نے انہاں دیاں راتاں سجدے کردیاں گزردیاں نے انہاں دیاں راتاں قیام کردیاں گزردیاں نے تو آؤ نا پھر مسلمانوں میرے نبی کریم دیاں راتاں دے قیام بھی اللہ کریم نے بیان کر دیتے نے نا اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا ادھر اللہ فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسى ان یبعثک ربک مقاما محمودا او میرے ویر تمہیں راتاں دے قیام کریا کرنا اے رمضان المبارک دے مہینے دے قیام کریا کرنا سن لو میرے نبی دے قیام دے بارے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے اے میرے نبی کریم اجے میرے نبی دے سر گناہ بھی کوئی نہیں اللہ نے میرے نبی نو آج جنتی میرے مصطفیٰ واسطے تیار کی دیئے نا لیکن پھر بھی میرے نبی اما جی عائشہ فرمانیاں نے راتاں نوٹ کے اتنے لمبے قیام کر دے اتنے لمبے قیام کر دے میرے نبی دے پیراں تے سوجاں پہ جاندیاں نے اتنے لمبے قیام کر دے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن میں اللہ دے نبی نو کہہ بیا میں اللہ دے نبی نو پوچھی لے آنا میں کیا سونیا تسی اتنے لمبے کیوں قیام کر دے رب تے تواڈے ناراضی ہے نا آپ فرماندے نے عائشہ عبدن شکورا میں تے اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا ماں میرے نبی کریم فرماندے نے وہ جڑا راتاں نو قیام کردا وہ اللہ کریم دا شکر گزار بندہ بن جانا وے تمہیں میرے وی راتاں دے قیام کریا کرنا سن لو میرے نبی نے رمضان دیاں راتاں نو بھی قیام کیتا صحابہ نے کس قدر رمضان دیاں راتاں نو قیام شوق تے ذوق دے نال کیتا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں نے انج رمضان المبارک دا مہینہ شروع ہو جاندا اے میرے نبی نے پہلی رات ہوندی ہے نا اے میرے نبی نے مسجد نبی دے اندر اپنے صحابہ نو قیام اللیل کرایا تراویحاں پڑھائیاں اے صحابہ اتنے ذوق شوق دے نال مسجد نبی اندر جمع ہو گئے نے نا تے اگلا دن ہوندا تے پھر میرے نبی نے دوسری رات قیام کروایا صحابہ اور ذوق شوق دے نال مسجد نبی اندر جمع ہوندے نظر آ رہے نے تیسرا دن آیا تیسری رات تو میرے نبی نے قیام کروایا ادھر چوتھا دن ہوندا چوتھی رات ہوندی ہے نا صحابہ مسجد نبی اندر جمع ہوندے نے اننے ذوق تے شوق نہ مسجد نبی دے اندر پوری مسجد نبی صحابہ نہ کھچا کھچ بھر جاندی ہے نا اننے ذوق شوق دے نال صحابہ مسجد نبی دے اندر آئے نے نا لیکن میرے نبی کریم ساری رات گزر گئی میرے نبی مسجد نبی اندر نہیں آئے صحابہ ساری
ساری رات میرے نبی دا انتظار کر دیا گزار دیتی نا آپ مسجد نبی اندر نہیں آئے اگلا دن ہوندہ صبح فجر دا ٹائم ہویا نا میرے نبی نے فجر دی نماز پڑھائی تے صحابہ نے بعد دے اندر میرے نبی کو سوال کر دیتا آندے نے سونیا سی ساری رات تواڈا انتظار ہی کر دے نہیں آؤ لیکن تسی نہیں آئے آپ فرماندے نے میرے صحابہ تواڈا ذوق شوق نہ سی نہ اتنا ذوق شوق نہ تسی مسجد نبی اندر جمع ہوئے سجے مینوں ڈر پہ گیا آکی دے تواڈا ذوق شوق ویکھ اللہ تواڈے اوپر کتے رمضان دے راتاں نو قیام نو فرضی نہ کر دے اس واسطے میں مسجد دے اندر نہیں آیا اللہ کریم فرماتے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ دے پاک نبی فرمانے نے من قام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ اور جڑا بندہ رمضان دیاں راتاں نو قیام کردا وے اللہ اس بندے دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دیندے نے او پہلا کام رمضان دے روزے رکھنے نے اور دوسرا کام رمضان دیاں راتاں نو قیام کرنا وے اور تیسرا کام رمضان المبارک دے اندر کی کرنا اور میرے ویر جڑا رب دا قرآن نہ اس قرآن دیاں تلاوت دا رمضان المبارک دے مہینے اندر کسرت نہ کریا کر اور میرے ویر اس قرآن نہ پیار کر لے اس قرآن نہ محبت فرما لینا اللہ کریم فرمانے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان اللہ فرماندے نے اسی رمضان المبارک دے مہینے دے اندر اس قرآن نو نازل فرما دیتا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر اسی لیلۃ القدر دی رات نو رمضان المبارک دی لیلۃ القدر دی رات نو اسی قرآن مجید نو نازل فرمایا او میرے ویر رمضان تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق ہے نا میرے نبی فرماتے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ آپ فرماتے نے روزہ تے قرآن انج کل قیامت دا دن ہوئے گا نا اللہ دے سامنے قیامت والے دن اس بندے دے حق اندر سفارش کر دیں گے نا اور جڑا بندہ دنیا تے رہ کے اینا نہ پیار کر دا رہا او میرے ویر قیامت دا دن بڑا دردناک دن نا قیامت دا دن بڑا ہولناکیاں والا دن فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةٌ وَاحِدَةٌ وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتَا دَكَّةً وَاحِدَةً انشاءاللہ میں تیسرا یا آخری جمعہ انج دنوں قیامت دیاں ہولنا کیا تے پڑھاواں گا رمضان دے مہینے دے اندر اس قرآن نہ محبتہ کر روزے رکھ قیام کر اور قرآن دے نال محبتہ کر قرآن دیاں تلاوت دا کسرت نہ کریا کر او میرے ویر جدوں تیرا کوئی سفارشی نظر نہیں آئے گا او جدوں تیرے پتر بھی تینوں چھڑ جان گے او جدوں تیریاں اولاداں بھی تینوں چھڑ جان گیا او جدوں تیرے یار تے بیلی بھی تینوں چھڑ جان گے او جنوں تیرے رشتہ دار بھی تینوں چھوڑ کے چلے جان گے نا او دوے قرآن تیرے حق اندر سفارشہ کرے گا آزوزہ تیرے حق اندر سفارشہ کرے گا سن لو ذرا دھیان نال میرے نبی کریم فرماندے نے جڑا بندہ ہے جو قرآن مجید دیاں تلاوتاں کردا نا اللہ کریم اس بندے نو ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا فرماندے نے آپ فرماندے نے الف لام میم مت کوئی سمجھیا ایک حرف ہے بلکہ آپ فرماندے نے الف حرف لام حرف میم حرف آپ فرماندے نے الف حرف لام بھی ایک حرف ہے اور میم بھی حرف ہے نا او جڑا بندہ الف لام میم انو پڑھ لیندا ہے رب اس بندے دے نام اعمال اندر 3 نیکیاں ہی لکھ دیندے نے اللہ دے نام اعمال اندر 3 نیکیاں لکھ دیندے نے نا او ایک ایک حرفاں دا نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیاں نے دل دیاں اور قیامت دا دن ہوئے گا نا رمضان تے قرآن روزہ تے قرآن جڑا تیرے سامنے آ کے کھڑے ہو جان گے نا او ویکھنی سیوں ایک عربی جوان نی او ویکھنی سیوں ایک
عربی جوان نے اے رج رج گلاں کردا نالے رحمان نے اے ہس ہس گلاں کردا نالے رحمان نے نالے پیا دسے اپنا پتہ نشان نے او کن لا سنیے کیڑا اے ماہیا او چٹھی اسمان سرور احمد نو آئی یعنی کہ رمضان المبارک دے مہینے اندر تسی تیسرا کام یہ کرنا ہے کہ جناب قرآن دیاں تلاوتاں کسرت نہ کرنی ہے اور میرے ویر چل زیادہ نہیں تے کم از کم ایک مرتبہ قرآن مجید نو رمضان دے مہینے اندر تو مکمل کر اور اگے بڑی ذرا کوشش کرو نا کہ رمضان نو 2 واری 3 واری رمضان المبارک دے مہینے اندر قرآن نو مکمل کرم دی کوشش نہ کرو بلکہ کم از کم ایک مرتبہ مکمل کر اور پھر زیادہ تو زیادہ جڑا قرآن دے ترجمے تشریح دے اوپر تو رمضان المبارک دے مہینے اندر غور کر ترجمہ پڑھ ایدی تفسیر نو سمجھ ایدے معنی تے مفہوم نو سمجھ اللہ جاندہ تینو قرآن بہتا فائدہ دے گا عام پڑھن نالو ترجمے دے نال تو پڑھے گا اے قرآن تینو بہتا فائدہ دے گا اور قرآن تینو پڑھن دا مزہ بھی آئے گا یہ تو قرآن دے ایک حرف دا تینو پتہ لگے گا ایک ایک معنی تے مفہوم دا پتہ لگے گا اور تیرا ذوق تے شوق بھی زیادہ آئے گا کہ میں قرآن دی تلاوت زیادہ کرام تو آئیے ذرا تیسرا اور چوتھا کام اس رمضان المبارک دے مہینے اندر کیڑا کرنا ہے اللہ اللہ میں قربان جاواں جانے من مسلمان نو ذرا کرنا چاہنے ہوں اللہ کریم فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ فرماتے نے رمضان دا مہینہ تواڈے کول آیا نہ ہو اس مہینے نو غنیمت جم لو اس مہینے دے روزے رکھنے لے نہ ہو تاکہ میں اللہ تانوں گناہاں تو پاک کر دیواں میں اللہ تواڈیاں خطاواں نو معاف کر دیواں آؤ نظر مسلمانوں غور کر دے جانا پہلا کام تسی رمضان دے روزے رکھنے لے اور دوسرا کام رمضان دیاں راتاں نو قیام کرنا لے اور تیسرا کام تسی رمضان اندر قرآن دی تلاوت کرنی ہے نہ اور چوتھا کام کیڑا کرنا ہے میرے پاک نبی کریم فرماندے نے اگر اللہ رمضان دے مہینے اندر دینا اے طاقت عطا فرما دینا اے پھر رمضان دے مہینے اندر انج بیت اللہ اندر جا کے تے بیت اللہ دا عمرہ کرنا میں دعا کرو اللہ سانو رمضان دے مہینے اندر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے اچھی ساری کہو ذرا آمین اللہ جو پریشانیاں مصیبت آئیاں نے اللہ وبا کرونا شکل کرونا وائرس دی شکل اندر آئیے اللہ اس وبا نو ختم کر کے اللہ اپنے گھر بیت اللہ دی اور مسجد نبی دیاں رونقاں بحال فرماؤ اور یہ رمضان دے مہینے اندر جتھے اپنے لیے دعاواں کر دے ہو اوتھے جناب بیت اللہ دے واسطے بھی دعا کریا کرو اوتھے مسجد نبی واسطے بھی دعا کریا کرو اللہ اس مسجد نبی دیاں اس بیت اللہ دیاں اللہ رونقاں نو جس طرح عام رمضان اندر اللہ رونقاں لگ دیاں سن اللہ اسی طرح ایسے رمضان نو بھی اللہ اسی طرح رونقاں دے نال اللہ بحال فرما اور اللہ رمضان دے مہینے اندر اللہ سانو عمرہ کرنا نصیب فرما اچھی ساری کہو ذرا آمین آپ فرماندے نے سن لو اللہ جاندا کئی ایسے بندے ملدے نے جدوں بیت اللہ دی واری ہوندی ہے جدوں حج عمرے دی واری ہوندی ہے رمضان اور بیت اللہ دی واری ہوندی ہے اللہ جاندا انہاں دیاں اکھاں ڈول پیندیاں رون لگ پیندے نے آندے نے حضرت جی اگے ہر رمضان ساڈا اوتھے گزردا سی اسی رمضان نو اوتھے اعتکاف کرنے سا لیکن 2 سال ہو گئے نے 2 رمضان گزر گئے نے اسی بیت اللہ دیاں حاضریاں سانو نصیب نہیں ہوئیاں اللہ گناہگار بنیاں خطا کار بنیاں لیکن اللہ تیری رحمت دے طلبگار ہاں اللہ سانو سارے تے اپنی رحمتاں فرما کے اللہ انی دیر تک موت نہ دئی اللہ جنی دیر تک اسی حج تے عمرہ نہ کر لئیے اللہ حج عمرے دیاں مرن تو پہلے پہلے اللہ ساتھ دا نصیب فرما ہاں نظر آ جانے من مسلمان ہو کرنا چاہ رہا میرے نبی کریم فرماندے نے او جیڑا بندہ رمضان دے مہینے اندر عمرہ کر لینا آپ فرماندے نے او انجی سمجھے نا او جس طرح نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال انج مل کے انہیں حج پڑھیا وے او میرے وی رمضان دے مہینے اندر کوشش کریا کرنا عمرہ کرن دیاں رمضان دے مہینے اندر کوششاں کریا کر ربا روشن کر ساڈے سینے نو
سانو لے چل مکے مدینے نو. اسی سارے نے مل کے بلند آواز نال آمین کہنا ہے. ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. رمضان دا پاک رمضان دا پاک مہینہ ہوے رمضان دا پاک مہینہ ہوے. پہلے لا مکہ تے پھر مدینہ ہوے. ویکھاں اوتھے جا کے میں رحمت دے خزینے نو. ویکھاں اوتھے جا کے میں رحمت دے خزینے نو. ربا روشن کر ساڈے سینے نو. سانو لے چل مکے مدینے نو سانو لے چل مکے مدینے نو. اللہ تیرا مکہ شہر نرالا میں اللہ تیرا مکہ شہر نرالا میں. او جتھے جمعہ کملی والا ہے اللہ تیرا مکہ شہر نرالا میں. او جتھے جمعہ کملی والا ہے. او نالے پیا رج رج میں زمزم پلا مولا. ربا روشن کر ساڈے سینے نو. ویکھاں جا کے میں اوتھے رحمت دے خزینے نو. ربا روشن کر ساڈے سینے نو. آؤ ذرا مسلمانوں اگر اللہ طاقت دے نا رمضان دے مہینے اندر عمرہ کریا کر. اور کیڑا کام تسی کرنا وے رمضان دے مہینے اندر پنجواں کام سن لو نا. میرے نبی کریم فرماندے نے اس رمضان دیاں آخری راتاں دے اندر جڑیاں 5 تاک راتاں نے نا انہاں راتاں دے وچ ایک رات ایسی ہے نا او جڑی 1000 مہینے نالوں افضل رات ہے نا. آپ فرماندے نے انہیں لیلۃ القدر آکھیا جاندا ہے اور رات اتنی فضیلت والی ہے نا. آپ فرماندے نے جڑا بندہ اس رات دا قیام کر لیندا ہے اللہ کریم انہوں 83 سال دی عبادت دا ثواب عطا فرما دیندے نے. اور سن لو ذرا دھیان نال اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر. اللہ نے او تو اپنی رحمت دے فرشتے نازل کر دینا ماں. او تو جبرائیل امین بھی دنیا تے آ جاندے نے. اور او کیڑی رات نہ جدے بارے میرے نبی فرماندے نے من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. آپ فرماندے نے جڑا بندہ رمضان المبارک دی ایک رات جڑی لیلۃ القدر دی رات دے نا جڑا بندہ دا قیام کردا اللہ او دی بھی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دیندے نے. اللہ تین مینوں عمل دی توفیق عطا فرمائے. اللہ رمضان دیاں بہاراں سمیٹن دی سانو توفیق عطا فرمائے. اللہ سانو رمضان عطا فرمائے. اللہ جس طرح دا حق ہے اللہ سانو اس رمضان دی اسی طرح قدر کرن دی توفیق عطا فرما. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.